مسئلہ لازمی احسان اساں تے رب تعالیٰ دا جس ساکوں مصطفیٰ بخشے بو بکر عمر عثمان غنی علی حیدر شیر خدا بخشے امام اعظم بو حنیفہ حنبل مالک شافی جھیں صلحہ بخشے طیب نانوت وی لاہوری بخاری جھنگوی جھیں علماء بخشے سونے سائیں مہتاب رسالت ہم تے اصحاب رسول ستارے ہر ہی کی چورا ہے ہدایت مل دی فرمایا نبی سرکار بندہ پوچھ دے بھولا شان انہاں دے جیتے دین دا دارو مدارے اے بس طیب او خوش قسمت ہیں راضی پروردگارے میں پوچھیا ہے قرآن کنو او میرے سائیں دے صحابہ کیا ہے میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا ہن ہر لغزش تو محفوظ وہن تے آپس وچ روحا ماہن بس طیب انہاں دی عظمت دے یہ بدر حنین گواہن تے جیندہ مدنی سائیں استاد ہوئے او شاگرد ناکام نہیں ہوں دے جنہیں رب تعالیٰ امتحان جنہاں دے او انسان بھی عام نہیں ہوں دے تے کرے مدح خود قرآن جدی تے کدی او بدنام نہیں ہوں دے تہوں طیب بھی تعریف کریں دے اے جے محسن خام نہیں ہوں دے